میرے نبی پاک نے بھی فرمایا افضل لسان ذاکر و قلب شاکر، زبان ذکر والی ہوئے تے دل شکر والا ہوئے، ادو کمال درجے دی اور بات ہی کوئی نہیں۔ دعا کرو اللہ ساڈے دلاں نو اپنی یاد نال آباد فرما دین۔ اللہ اللہ پڑھیا کرو زبان تو بھی تے اپنے دل دی زبان تو بھی، دل دے وچ اللہ دی محبت نو آباد کر لو، زمانے دیاں محبتاں نکال دیو، اللہ زمانے چ عروج نصیب فرما دیں گے۔ اج تساں فرمایا کہ ساریاں تو گندا جسم دا جڑا ٹکرے نے او لے کے آؤ، تے میں پھر دل تے زبان لے کے آیا۔ جے دل گندا ہو جائے نا، دعا کرو کتے تہجد دے ویلے اٹھ کے استغفر اللہ والا صابن پکڑ کے اللہ اتھروں دے پانی دے نال دل دھون دی توفیق نصیب فرما دے۔ جے دل بگڑیا ہوئے ختم اللہ علی قلوبہم، اللہ دلان تے مور لا دیں تے پھر جہنم دا ٹکٹ کٹیا جاندہ جے۔ اور اگر زبان بری ہو جائے، حدیث پاک دے وچ آندا ہے میرے تے تواڈے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک مصطفیٰ جان رحمت علیہ السلام فرماندے نے او کائنات دے لوگو، اے زبان درست رکھو، اپنی زبان دی حفاظت کرو۔ روزانہ صبح جسم دے سارے اعضاء اس زبان دے اگے ہاتھ جوڑ دینے۔ حدیث پاک چاہتا ہے سارے جسم دے اعضاء اس زبان دے اگے انج کر کے آندے نے تیری مہربانی پلیے مان سے تو ٹکی رہی کدرے، نہیں تے تے بول کے تے منہ دے اندر ٹر جانا ہے تے جتیاں تے سانو پہنیاں نے۔ کوئی بندہ زبان نال کسے نو گالی کٹ دا ہے تے کدی زبان دے اتے بھی جتی وجی ہے، جتی سر چی وج دی ہے۔ حضور نے فرمایا روزانہ صبح سارا جسم زبان دے کولوں پناہ مانگدا ہے۔ اے وجہ وَلَقَدْ آتَيْنَا لُقْمَانَ الْحِکْمَةَ أَنِ اشْکُرْ لِلَّهِ، اسی حکمت لقمان نو عطا فرمائی ان اشکر للہ، تاکہ لقمان اللہ دا شکر ادا کردا رہے۔ اللہ اللہ اللہ۔ ایک ویلی نا ایک دن ہور مل پیا، بڑا حیران ہویا، کہنے لگا لقمان تسی ملازمت کر دے سو، نوکر سو، اللہ نے اینا بلند مقام مرتبہ کیویں دیتا ہے؟ ایتھے دو نصیحتاں دا تذکرہ فرمایا اللہ تعالیٰ نے منو سچ بولن دی وجہ تو تے فضول گلاں تو بچن دی وجہ تو مقام نصیب فرما دیتا ہے۔ حقیقت بات ہے السکوت سلامہ، خاموشی دے وچ سلامتی ہوندی ہے۔ بندہ بہتا بولدا رہے نا ایویں ایفیشنسیاں وکھاندا رہے، ایویں ورائٹیاں ماردا رہے تے عزت گھٹ دی ہے۔ تھوڑا بولو، مقصد تا بولو تے جدوں بولو سچ بولو۔ لقمان فرماندے نے اللہ زمانے تانوں عزت نصیب فرما دیں گے۔ اور یار اتنی جو دنائی ملی کادے تو انشکر للہ، لقمان اللہ تعالیٰ دے شکر گزار بن جاؤ۔ وَمَن يَشْكُرْ فَإِنَّمَا يَشْكُرُ لِنَفْسِهِ، شکر کران گے شکر دا فائدہ صرف اپنے آپ نو ملے گا۔ حضرت اسماعیل دی ایک بیوی دی میں مثال دیتی سی، انہیں نہ شکری کی تھی، حضرت نے باپ ابراہیم علیہ السلام دے کہنتے انہوں طلاق دے دیتی، تے جیڑی کرما والی بھاگاں والی نے شکر ادا کیتا سی
اللہ نے اینا مقام دیتا کہ اس بی بی دی نسل چو اللہ تعالیٰ نے محمد رسول اللہ پیدا فرمائے. اے جے فَإِنَّمَا يَشْكُرُ لِنَفْسِهِ شکر کران گے، شکر دا فائدہ اپنے آپ نو ہی جے. اور آخری بات، حضرت حکیم لقمان دا تذکرہ سننے والو، کیسی کمال دی شکر گزار زندگی حضرت نے گزاری. انہاں دے آقا نو کتوں خربوزہ تحفہ آیا. غلام لقمان سامنے بیٹھے نے، مالک کٹ کے ایک کاش ایک قتلی خربوزے دی او حکیم لقمان نو پیش کردا ہے. او مالک حکیم صاحب ادو ملازم سن. حضرت لقمان حکیم نے بڑا مزہ لے لے کے وہ خربوزے دی قتلی کھا لی. مالک نے دوسری دیتی، تیسری، چوتھی، پنجویں، 17 قتلیاں خربوزے دیاں 17 پھاڑیاں کھا لیاں. تے ہر قتلی دے اتے ہی کہن بڑا مزہ ہے، بڑا مزہ ہے. آقا سوچ دے ہو رہے کنہ کو مزہ ہے. 18ویں تے آخری قتلی آقا نے منہ چھپائی تے حلق کوڑا ہو گیا. اللہ اللہ اللہ. آپ دے مالک نے فوراً او منہ پیا خربوزہ تھکیا، کہنے لگا لقمان اور تو میں نو دسیا کیوں نہیں 17 قتلیاں کھا گئے ہیں، دسیا کیوں نہیں کہ خربوزہ بڑا کوڑا ہے. لقمان کہنے لگے یہی تے شکر ہے، ساری زندگی تو اڈے ہتھوں مٹھیاں چیزاں بھی تے کھاندا رہا، یہی تے شکر ہے. جے اج کڑوا خربوزہ آ گیا تے پھر کی ہے؟ نبی پاک نے کی فرمایا سی؟ میں جہنم دے وچ عورتاں زیادہ دیکھیاں. تے صحابہ نے پوچھیا حضور کس وجہ تو؟ فرمایا تکثرن اللانا و تکفرن العشیر. اے لانتاں بہتیاں پاندیاں نے تے اپنے خاونداں دیاں ناشکری زیادہ کردیاں نے. اور پھر مربی کائنات حضور رحمت للعالمین علیہ السلام نے یہ ایک مثال سمجھائی. فرمایا کھاندی رہ گی، پاندی رہ گی، ایک ویلے دا فاقہ آ جائے نا. آقا فرماندے نے اے بی بی کہندی ہے جدن دی تیرے گھر آئی ہاں سکھ ویکھیا ہی کوئی نہیں، میں تے ایویں کولیاں تے زندگی کڈ چھڑی ہے. نہ شکری اللہ تعالی دی ایتھے عالم کیا ہے. آقا ساری زندگی تواڈے کولوں مٹھیاں چیزاں بھی کھاندا رہا، جے اج کوڑا خربوزہ تھی لگ گیا تے پھر کی ہے؟ اور آخری جڑی بات حکیم لقمان نے فرمائی، انہاں کہا تواڈا انداز ہی محبت دا ایسا سی کہ میرے مالک تیرے ہتھاں دی وجہ تو مینو ایدی کوڑ کوڑ لگی ہوئی نہیں، ایدی کڑواہٹ لگی نہیں. میرے بھائی حضرت حکیم لقمان دا تعارف اج دے جمعے چ کروایا ہے. پھر انہاں اپنے بچے نو جڑیاں نصیحتاں مزید فرمائیاں، او زندگی رہی تے آندے جمعے تہاڈی خدمت دے وچ عرض کراں گا. او پورا ایک چیپٹر ہے، پورا ایک باب ہے انہاں نصیحتاں دا. انج سمجھو کہ ایک پورا اللہ تعالی نے تعلیمی نصاب تیار کر کے سورہ لقمان دے دوسرے رکوع دے وچ نازل فرمایا ہے. تو اس واسطے حضرت حکیم لقمان دی زندگی تو اج جڑا سبق ملے ہے کہ انسان اللہ تعالی دے احکامات دی پابندی کرے. اللہ مقام مرتبہ اتنا دیندے نے کہ نبی نہیں وی پھر بھی قرآن پاک دے وچ انہاں دا تذکرہ ہے، انہاں دے نام دی ایک سورہ پاک قرآن پاک دے وچ موجود ہے. اور دوسری بات حکیم لقمان نو حکمت عطا فرمائی گئی، انشکر للہ
الحمدللہ تاکہ اللہ دا شکر ادا کرن۔ اج تو عہد کر لیجئے تمام خواتین و حضرات، اسی ہر حال دے وچ اللہ پاک دا شکر ادا کرنا ہے، گلہ تے شکوا نہیں کرنا۔ اللہ دو جہانہ دی عزت آبرو نصیب فرما دیں گے اور اللہ دنیا اور آخرت دیاں کامیابیاں عطا فرما دیں گے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔